ایہہ میں جنہاں کول اج آیا بیٹھا نا جی، ایہناں نال تہانوں ملوانے آں۔ فاروق ایہناں دا ناں اے۔ تے ایہہ وچارے لتاں توں وی معذور ہن، سائیکلی دے اتے آندے جاندے نیں۔ تے اک باہر کھوتی ریڑھی ایہنے، اوہدے تے لیاندے لجاندے نیں۔ تے ایہناں نوں مل کے تے نالے کو آپاں ایہناں دی امداد دی گل کراں گے۔ تے نالے کو ایہناں کول اللہ دی حمد و ثنا سناں گے۔ تے اس دے بعد ایہناں دے کول کو آئے ہوئے مہمان نیں، اوہناں نوں وی ملنے آں، منہ نال طبلہ وجاندے نیں۔ السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری، عزیزانِ من۔ اج میرے نال ایتھے نا جی اک اللہ دا بندہ ایس ٹھڈ دے وچ ایہہ کلی غریب دی پا کے تے اوہ بیٹھا اے، ایہناں نوں میں ملن آیا جی۔ کی ناں جی تہاڈا؟ میرا ناں فاروق اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ اس ٹھڈ دے وچ کھدلے کھدلے پا کے تے کونی کسے نے کوئی تہاڈی امداد؟ کوئی نہیں جی، ہالے تے فی الحال کوئی نہیں کسے۔ چلو اللہ پاک خیر کرے۔ آ وچوں جا تسی چھت چھت پاون لگے، کسے اللہ دے بندے نے تہانوں؟ کچھ وی نہیں جی، بس آہ کاغذ تے تھوڑا جیہا اک بندے اللہ دے لے دتا۔ بس اوہدے حق تے دعا کرو، اللہ اوہنوں جیہڑا اے ہور اس دا اجر دیوے۔ اللہ تعالیٰ اوہنوں طاقت ہور، بڑی گل اے۔ اللہ دے بچیاں دی زندگی کرے۔ تے بڑی گل، تے ایہہ معذوری جیہڑی اے، ایہہ کدوں توں اے تہاڈی؟ ایہہ اج توں پہلے 8 سال ہو گئے نیں جی۔ 8 سال ہو گئے نیں؟ 8 سال۔ ایویں ایسے سائیکل تے رہندے جے؟ اس سائیکل تے جی رہندے۔ چلو دعا کرنے آں تے تہاڈے واسطے کوئی امداد واسطے نکلنے آں۔ تے ایہہ تہاڈا جیہڑا اے آ کھدلیاں کھدلیاں والا تے ٹھنڈ وچ کوئی جیہڑا چھت دا بندوبست ہو جاوے، تے کوئی اللہ دا نیک بندہ امداد کر دیوے گا۔ ویکھن والے ویڈیو نوں سارے میرے بھرا، ایہہ غریب بندہ، ایہدی امداد واسطے ہو سکے کوئی امداد ہو جاوے تے بڑی گل اے جی۔ دعاواں یاد رکھن گے، نکے نکے ایہناں دے بچے نیں۔ اللہ قبول فرماوے تہاڈی امداد کیتی ہوئی۔ تے نالے جیہڑا اے تسی، ایہہ نال تہاڈے بھائی ہوری بیٹھے نیں، تہاڈے مہمان آئے ہوئے نیں۔ سانوں کوئی سنا وی دیو فیر، ہیں؟ کوئی تہانوں نعت آندی اے یا مثال اے کوئی ایسا گیت آندا اے، اوہ سانوں سناؤ۔ تے باقی ایہناں دے بارے میں جیہڑا تہاڈا بیٹھا نا جی مہمان آئے، ایہہ میاں نواب علی آئے نیں جی۔ تے طبلہ وگاون والے تاں ساڈے پنجاب دے وچ بہت سارے نیں بندے، پر طبلہ نواز جیہڑے ہن نا، اوہ بہت گھٹ ہن۔ طبلہ نواز اوہنوں آہندے جنہوں اللہ نے نوازیا ہووے۔ ایہناں نوں منہ نال طبلہ وگاندے نیں، اللہ نے ایہناں نوں نوازیا اے۔ ایہناں دے کول جیہڑا طبلہ اے نا، ایہہ منہ نال وگاندے نیں۔ ایہناں دے طبلے دی تھاپ دے اتے میاں فاروق ایہہ سانوں کوئی سناون گے۔ تے آؤ اج ایہناں کول سننے آں۔ میاں نواب۔ سوہنا مدینے والا، دکھیاں دا آسرا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہنا مدینے والا، دکھیاں دا آسرا ہے۔ سوہنے دا نام سوہنا، ہر مرض دی دوا اے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ سوہنا مدینے والا، دکھیاں دا آسرا ہے۔ آہندے نیں جو کوئی سندا اے اوہ ہر دی بولی۔ سبحان اللہ۔ آہندے نیں جو کوئی سندا اے اوہ ہر دی بولی، خالی کوئی نہیں مڑیا کردا اے اوہ ہر دی جھولی۔ آپاں جیہڑی گل بات کردے پئے آں، میں دسیا جی ایہناں دی نا، ایہہ غریب دی کلی، میاں معروف، ایہہ میاں فاروق جی۔ فاروق، فاروق ناں اے۔ ہاں جی، فاروق۔ ایہہ نا واں رادھا رام روڈ اے، چوچک توں اگے واں رادھا رام روڈ جاندا اے تے اوہدے لہندے والے پاسے ایہہ ایہناں دی ایہہ کلی بنی ہوئی اے ککھاں دی۔ تے کوشش کرنی اے آپاں بھراواں نے رل مل کے ایہناں دی امداد واسطے کجھ نہ کجھ کریے۔ تے اللہ آپاں نوں وی ہمت دیوے، توفیق دیوے۔ تے ایہہ ایہناں دا اس ٹھڈ دے وچ نا آ سر لکاوا بن جاوے۔ تے بڑی گل اے جی، دیندیاں نوں دیندا آپ۔ اللہ تے پنج تن پاک اللہ آسرا بناوے ایندا غریب دا۔ تے ہن جی سانوں اگے جیہڑی گل کردے پئے آ، اوہ ایہناں دے اوہ جیہڑا منہ نال ڈھول وگاندے نیں، طبلہ وگاندے نیں، طبلہ وگاندے نیں نا جی۔ ہاں جی، ہاں جی۔ نواب علی۔ تے اوہدے تے تسی کوئی دو بول سانوں سنا دیو۔ کھلی ہنیری بوٹا پٹ گئی کیلے دا، بھلا کھلی ہنیری بوٹا پٹ گئی کیلے دا۔ ونگاں چڑھائیاں گجرا شاہ دے میلے دا، بھلا ونگاں چڑھائیاں گجرا شاہ دے میلے دا۔ کھلی ہنیری بوٹا پٹ گئی کیلے دا، ونگاں چڑھائیاں گجرا شاہ دے میلے دا۔ دھمی ویلے اٹھیا ای تھما ڈلانا ڈھارے دا، دھمی ویلے اٹھیا ای تھما ڈلانا ڈھارے دا۔ کی مل گھتیا ای ساڈے نمے بلارے دا، بھلا کی مل گھتیا ای ساڈے نمے بلارے دا۔ اے منیاری چھوری ونگاں چڑھائیاں نی، اے منیاری چھوری ونگاں چڑھائیاں نی۔ گل آئی کوئی نہیں، لوکاں گلاں بنائیاں نی، بھلا گل آئی کوئی نہیں، لوکاں گلاں بنائیاں نی۔ بند کر موگا ایتھے میرے موتی وٹے نی، بند کر موگا ایتھے میرے موتی وٹے نی۔ اوویں لا پٹیاں جیویں دل زخمی کیتے نی، اوویں لا پٹیاں جیویں دل زخمی کیتے نی۔ بند کر موگا، بند کر موگا، ایتھے میری نسبی ڈھے پئی اے۔ بند کر موگا، ایتھے میری نسبی ڈھے پئی اے۔ اللہ وسیلہ دنیا کھاڑے پے گئی اے۔ اللہ وسیلہ دنیا کھاڑے پے گئی اے۔ طبلہ تسی منہ نال وگاندے نے میاں نواب، ایہہ بچپن لا وگاون لگے؟ بچپن لا ہی مینوں شوق آ ایندا۔ میرے نال وراثی بیٹھے ہوندے آندے آ نٹ۔ اچھا۔ میں اودوں ماشاءاللہ اینوں ول سکھیا ہے۔ اچھا۔ سکولے پڑھدا چوتھی پنجویں، اودوں ول سکھیا ہے ایندا میں۔ اچھا، اچھا، اچھا۔ اودوں دے وجاندے؟ اودوں دے وجاندے آ۔ بڑا پیارا طبلہ وجاندے۔ تے طبلہ سانوں اک واری اوویں سرل ہی وگا تے سناؤ۔ واہ طبلہ واہ۔ ایہہ جیہڑی کلی دے بارے میں تہانوں دسیا، میں اوہدے وچ کھڑا ہاں جی۔ ایہہ اوہ فاروق دی کلی وچارے دی، ایس کھڈ دے وچ ہے۔ اتے ایہہ ویکھو نا، ایہہ پلی جی کا ترپال پائی ہے وچارے نے۔ مینہ کنی دے وچ ایہدے کداں رکنا ہے؟ مینہ کنی تھلے ہی آنا ہے۔ آہ منجیاں تے آہ سوڑ ساری۔ ایہہ شعیب بھائی وکھاویں۔ ایہہ غریب دی فلاح واسطے آپاں کجھ کر جاواں گے تے اللہ وی راضی تے غریب وی راضی، دنیا تے وی جنت تے آخرت وچ وی آپاں نوں جنت۔ تے ایہدی امداد واسطے آپاں کجھ کریے۔ ایں توڑے ہی وکھا شعیب۔ ایہہ دسو، ایس ٹھڈ دے وچ جیہڑا ہے، ایدھے آؤ نا شعیب، ایدھے لے آؤ۔ آہ ویکھو، اوہ وچاری دے کلی دے وچ حالات ویکھو۔ ایہہ ویکھو، ایہہ وچارے دا نلکا ہے، کسے نے لوا دتا یا ایہہ ہن واش روم کھدلے اوویں لگے ہوئے۔ تے ایس ٹھنڈ دے وچ۔ لو جی، آخر دے وچ طبلہ۔ واہ طبلہ واہ۔